جدو آئی نا ماں دی واری تو میرے نبی نے جنت ماں دے قدمہ تھلے رکھ دیتی. باپ دی واری آئی تے رسول کریم نے فرمایا جڑی ماں دی قدمہ دی جنت چ جان دی دعا کر دیو نا اس جنت دے 8 دروازے نے. حضور نے فرمایا کسی جنت دا مین گیٹ ویکھنا ہے؟ عرض کی تھی حضور وکھا دیو. فرمایا جنت ماں دے قدمہ تھلے وے تے جنت دا مین گیٹ تیرا باپ ہے. لاہور دے نوجوانوں جنت دیاں دیواراں پھلانگ کے نہیں جانا، کندھا ٹپ کے نہیں جانا، ماں دی جنت باپ والے دروازے چو گزر کے جا رہے. امام بخاری نے الادب المفرد اندر جڑی احادیث نقل فرمائیاں نا باپ دی عظمت وچ، انہاں چ میرے نبی نے فرمایا پاویں دروازہ بند کر لے تے بھاویں دروازہ کھلا رکھ، مرضی تیری ہے، پر ماں دی قدمہ والی جنت چ ابو والے بوئے چ گزر کے جانا ہے. یہ دروازہ بند ہو گیا تو تین ماں والی جنت بھی نہیں ملی. میری تے تو ہاڑی جنت ساڑیاں ماں دے قدمہ تھلے وے، پر ساڑی امی دی جنت ساڑے ابو کھولے. میں نے پتا تو ابو وری سبحان اللہ ذرا گھٹ کہندے ہو، اما دی گل میں ہونے چھیڑ لی نا تے والو سبحان اللہ کہہ دینی ہے. تو سا گڈی دے پیسے ابو دیندے نے تے گڈی دی نمبر پلیٹ تے تسی لکھاندے ہو یہ سب میری ماں کی دعا ہے. پیسے ابا جی نے دیتے نے تے لکھا کیوں دا یہ سب میری ماں کی دعا ہے. ابا تے اس واسطے نہیں بولتا کہ چلو ماں دا تے ادب کر دے لینا، پر باپ ایسی عظیم ہستی ہے. میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ باپ دی عظمت دے حوالے لن ایک پاسے. اور میری ملت دے نوجوانوں بندے دے اپنے لکھاں وارث بھی ہونا، باپ ٹور جے تے بندہ بے وارث ہو جاتا ہے. بندہ بے وارث ہو جاتا جب باپ ٹر جائے. اپنے لکھاں بھی وارث ہو، باپ ٹر جائے تے بندہ بے وارث ہو جاتا ہے. جڑا تیرے باغ ماں نے لگایا نا ویڑے دا باغ، اس باغ دا مالی تیرا باپ ہے. تے مالی ٹر جانا تے بوٹے سک جاندے نے، مالی ٹر جان تے باغ اجڑ جاندے نے. آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں باغاں دے وچ اے ہریل توتا پھر دا ڈالی ڈالی اے جنہ بغاں دے مر جان مالی پھر رب اونا بھائی جنہ بغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی. آج پوچھو نا بیٹے آنکھلو جنہ دا باپ ٹر گئی ہے. میرے ایک نوجوان دوست ڈاکٹر مقدر صاحب ایک دن میں نے کہنے لگے آسی صاحب تو انہوں پتہ ہے کہ میں اپنے ماں پیان دا بڑا ادب کردا رہا ہوں. جدو کوئی مصیبتیں ہونی اپنی امی تے ابو دے درمیان بہ کے کہنا اپنے پتر لی دعا کرو بڑیاں مصیبتاں جو پس گیا انہوں نے دعا کرنی میریاں مصیبتاں دوری ہو جانی. کہنے لگے آسی صاحب آج جدو دنیا تو ٹر گئے نے آج بھی کدے مصیبت آ جائے دعا دی قبر دے درمیان جا کے لیٹ جانا تے جا کے کہنا امی جی ابو جی مصیبت آ گئی ہے کنوں جا کے آکھاں دعا کرو تو آدھے پتر دی مصیبت دورے ہو جائے. کہنے لگے عزیز صاحب آج بھی قبرستان جا کے عرضہ کر کے آنا اجے میں گھر نہیں پہنچدا میریاں مصیبتاں دورے ہو جاندیاں نے. اوہ ماں پہ دنیا تے رہن پھر بھی رحمت نہیں، ماں پہ دنیا تو ٹر جان اپنی اولاد آواز پھر بھی رحمت نہیں. پوچھو نہ کلوں جنہ دے ماں پہ ٹر گئے نہیں. نوجوانوں میں 26 سال دی خطابت دی زندگی دے اندر ساری دنیا پھر کے آئی بیٹھی ہے. میں جدو بھی کسے عظمت والے نہ پوچھے اے عظمت کتھوں لئی انہیں کدے نہیں آکھیا میں اپنی محنت نہ لیتے پہنچے میں جدو بھی پوچھے اے مقام کتھوں لے آئی میں نوت لوگاں نے 3 جواب دیتے نہیں. کسے نے آکھیا میری ماں دی دعا ہے، کسے آکھیا میرے ابو دی دعا ہے، کسے آکھیا میرے مرشد دی دعا ہے. جدو
بھی کوئی مرتبے تے پہنچے کسے دی دعا نال پہنچے آئے یا اپنی ماں دی دعا نال پہنچے آئے جدو بھی کوئی مرتبے تے پہنچے اپنے باپ دی دعا نال پہنچے آئے جدو بھی کوئی مقام تے پہنچے مرشد دی دعا نال پہنچے آئے نوجوانوں جدو ماما دی واری آئی میرے نبی نے ماں نو بڑیاں شانہ دی دیا پر جدو پاپے دی واری آئی کونے دیوالی نے فرمایا کیڑا میرا غلام سویرے اٹھ گئے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے بے اللہ دے نام آیا مالک ایک حج تے دو عمرہ دا ثواب لکھ دے دا اے حاجیاں دیاں درخواست منظور ہوئیاں جنہ دے نصیبہ چا رب لکھا ہوئے سال حج کرن جا رہے ہیں اللہ ساڑھے بھی نصیبہ چا کرے آمین کہو اے تو آڑے سامنے ایرپورٹ ہے نا اے جدو حاجی حج کر کے ہون گے نا تے ایرپورٹ تے کھلو کے پوچھو حاجی صاحب لکھر پہ لگا کے حج کر کے آئے ہو اتھے گرمی ایک پہاڑاں تے دوڑا لگائیں شیطان نو کینکریاں مار دے کئی آپ مر گئے اتنا رش میں پچھلے سال حج تے گیا تے یقین کرو جدو حج کر کے سی واپس مکے ہوٹل وال لوٹے تے میں کلیہ دے اندر لاشاں بکھریاں پہیاں ویکھیاں لوگ حج کر کے پیاس گرمی نال فوت ہو گئے پر آن لگیا سعودی عرب والے کوئی گارنٹی کارڈ نہیں دیتا کوئی سرٹیفکیٹ نہیں دیتا کوئی سند نہیں دیتی انہاں نہیں آکھیا کہ حاجی صاحب بڑے پیسے لگا کے بڑا اوکھا حج کیتا سرٹیفکیٹ یہ تو آڈا حج قبول ہے یہ مطلب کعبے گیا حج کارا میں گارنٹی کوئی نہیں پر مدینے دے والی نے فرمایا آجا محمد کو لو گارنٹی لے رہے فرمایا آجا میرے کو لو گارنٹی لے رہے کعبے گیا حج کارا میں گارنٹی نہیں قبول ہے کہ نہیں فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ کے بس مسکرا دے رب تیرے نامہ یا مالے ایک قبول حج دا ثواب عطا فرما دے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے کریم نے فرمایا انہوں 3 حجاں دا ثواب 12واں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے سید عالم نے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر پر تو کدے کریں تے صحیح او نوجوان نہیں جڑا چوکاں چ کھلو کے ساری رات اپنے یاراں نال ہوٹلنگ کردا ہوٹنگ کردا ٹکے کباب کھاندا ہے ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے ہیں تے انج گھوری پا کے باپ ال ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے نہ کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اس نوجوان دی گل نہیں ہو رہی او دی ہو رہی جڑا ابو نو ویکھے تے نہ خوش ہوئے کہ او دے چہرے تے مسکراہٹ آ جاوے ابو نو ویکھ کے متھے تیوڑی نہ پاوے ابو نو زمانے چ سب تو بڑا اپنا دشمن نہ سمجھدا ہوئے او ابو نو ویکھ کے نہ خوش ہوئے کہ ابو سامنے آمد تے ویکھ کے مسکرا دے میرے آقا نے فرمایا رب قبول حج دا ثواب دے گا حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے حضرت انس بن مالک دے شاگرد نے آ فرماتے نے میں چوک چو گزریا تے ایک نوجوان بڑے بندے نو پیا مارے تے لوگ نو لان تان پہ کرتے میں قریب جا کے پوچھا نوجوان کون ہے انہاں آکھیا اے بابے دا پتر ہے پتر باپ نو پیا مار دے قریب جا کے فرمان لگے تینوں حیا نہیں بڑے باپ نو پیا مارنا ہے تے او بابا بول کے کہہ لگا حضور میرے پتر نو نان ڈانٹے ہو اے دا قصور کوئی نہیں اسے چوک چ کدے میں بھی اپنے باپ نو ماردا ہوندا سا اج میرا پتر مینوں اوتھے لے آ کے پیا مار دے یہ ایسی تحریر ہے جڑی لکھنی تو ہے پر پڑھ کے تیری اولاد نے سنانی ہے یہ مرضی تیری ہے تو جو مرضی لکھ لے کل نو تیری اولاد نے تینوں آئی کتاب سنانی ہے آج جڑی تو لکھ کے جانی ہے آج جڑا سلوک تو اپنے ماں باپ نہ کرنا ہے وہ سلوک تیری اولاد نے کل تیرے نال کرنا ہے میں ممبر رسول تے بیٹھا میں تو ایک گل اپنے تجربے دی بنیاد تے عرض کر رہا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم میں ممبر رسول تے بہ کے دعویٰ کرنا جا اس دن پورے زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے ماں دے قدم آتے بوسا دے ابو دے ہاتھ چوم کے نکل جا زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا
رسول کریم علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد، اے ہزاراں دا اجتماع تہاڈے اتنے بڑے اجتماع جو کو نوجوان ہے جڑا میں نے اٹھ کے آکھے آسی صاحب اس ویلے میری جیب وچ ایک گارنٹی کارڈ اودے تے لکھیا کہ رب تیرے تے راضی ہے، کوئی ہے نہیں نا؟ سانو نہیں پتہ رب راضی ہے کہ ناراض ہے، کنا راضی ہے، پیمانہ کوئی نہیں۔ میرے نبی نے ایک پیمانہ دیتا ہے، حضور نے فرمایا کہ تیرا دل کرے سویرے اٹھ کے دیکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے، فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے، ابو ناراض ہے تے سمجھی تیرا خدا تیرے تے ناراض ہے۔ فرمایا رضا الرب فی رضا الوالد، باپ دی رضا وچ خدا دی رضا ہے۔ نوجوان